اللہ اکبر اللہ توجہ کرنا ایک مقام تے اللہ فرما دے نے اللہ سونے آپ میں فیصلہ آبادیاں نوں اج دسنا چاہنا سب تو وڈی نے کی کیڑی ہے رولا ہی مک جائے رولا ہی مک جائے سب تو وڈی نے کی لو بھائی جڑی سب تو وڈی نے کی او کرنی چاہیے کہ نہیں سب تو وڈی نے کی کیڑی ہے اللہ فرماتے نے جے سب تو وڈی نے کی پوچھن لگا ہے تے سن لے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولا ذکر اللہ اکبر فرمایا میری زمین تے سب تو وڈی نیکی میرا ذکر کرنا ہے سب تو وڈی نیکی اللہ دا ذکر کرنا سب تو وڈی نیکی رب نو یاد کرنا فرمایا فذکرونی اذکرکم اگے کی آکھیا واشکرونی شکر بھی کریا کرو ذکر بھی تے شکر بھی حضرت